ہاں، میں تمہاری ساری سازش کو یہیں دفن کر دوں گا۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو، جیوندے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا نام ہے ٹکراؤ۔ 7 جولائی 1978 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین فلم ٹکراؤ۔ ایہہ اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس دی کہانی بڑی شاندار سی، ایہدا میوزک بڑا شاندار سی اور اس فلم نے اپنے دور دے وچ بڑا اچھا بزنس کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن یوسف خان، محمد علی، زیبا، خورشید اللہ، ساقی، سیما، نمی، ادیب، چنگیزی تے الیاس کشمیری۔ اس فلم دے ہدایتکار ہن اقبال یوسف، فلم ساز شریف صدیق تے ایہدا میوزک دتا ہے تافو نے۔ اس فلم دے اندر یوسف خان نے راجو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک پنڈ وچ رہندا ہے اور اس دا دوست شانو شاہنواز ہوندا ہے اور اوہ پنڈ کافی عرصہ پہلے پنڈ چھوڑ کے جا چکیا ہوندا ہے اور بہت عرصے توں بعد اوہ پنڈ وچ واپس آندا ہے۔ اور راجو دی ماں دا کردار سیما بیگم نے ادا کیتا ہے۔ جیہڑا شانو ہوندا ہے، اک شاطر اور چلاک شخص ہوندا ہے، جد کہ راجو اک سادہ اور اچھا انسان ہوندا ہے۔ رضیہ، نمی تے راجو آپس وچ اک دوسرے نال پیار کردے نیں۔ شاہنواز آندا ہے اور آ کے مکاری کردا ہے، چال چلدا ہے اور کاروبار دے نام تے اوہدے کولوں ساری جائیداد ہتھیا لیندا ہے اور ساری جائیداد چکر کر کے اپنے نام منتقل کروا کے شہر چلا جاندا ہے۔ اور شہر جا کے اوہ جیہڑی اوہدی جائیداد ہوندی ہے۔ تیری موت بیٹا بن کر ماں کی قسمت کا مذاق اڑانے والے، بھائی بن کر بھائی کے شانو جیہڑا ہوندا ہے شاہنواز، اوہ کرمداد آصف خان دے حوالے کر دیندا ہے۔ آصف خان اک خرکار ہوندا ہے اور بچے اغوا کر کے، وڈیاں نوں اغوا کر کے اوہ خرکار کیمپ وچ لے کے جاندا ہے اور اتھے انہاں نوں رکھدا ہے، انہاں تے ظلم کردا ہے۔ اس کہانی دا جیہڑا دوسرا پورشن ہے، اوہ وے امجد خان۔ امجد دا جیہڑا کردار ہے، اوہ اداکار ساقی نے ادا کیتا ہے تے اوہدے جیہڑے دو بیٹے ہوندے نیں، اک جیہڑا ہوندا ہے اوہ محمد علی ہوندا ہے، اوہدا ناں اسلم ہوندا ہے، تے جیہڑا دوجا ہوندا ہے اس دا نام سلیمان ہوندا ہے، اوہنوں سلو کہندے نیں، اور اوہدا کردار اداکار خورشید اللہ نے ادا کیتا ہے۔ ایہہ جیہڑے دونوں بھرا ہوندے نیں آپس وچ سوتیلے بھرا ہوندے نیں جی۔ جیہڑا سلیمان ہوندا ہے، اوہ جیہڑا اسلم محمد علی کولوں خر کھاندا ہے، اوہدے کولوں نفرت کردا ہے، کیونکہ پیو نے ساری جائیداد جیہڑا پتر دے نام، اسلم دے نام کیتی ہوندی ہے، جس دا اوہنوں دکھ ہوندا ہے اور اوہنوں سلیمان جیہڑا ہوندا ہے خورشید اللہ، اوہنوں اس چیز دا خار وی ہوندی ہے اور دکھ وی ہوندا ہے کہ اوہدے نال ظلم کیتا گیا ہے۔ امجد خان دا دشمن ہوندا ہے اکبر۔ اکبر دے دو بیٹے ہوندے نیں، ادیب اور چنگیزی۔ ایہہ کردار اداکار الیاس کشمیری نے ادا کیتا ہے۔ زیبا نے اس فلم دے اندر زرینہ دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ الیاس کشمیری دی بھتیجی ہوندی ہے اور الیاس کشمیری اکبر نے اپنے بھرا نوں قتل کیتا ہوندا ہے اور جیہڑی زرینہ دی ماں ہوندی ہے، اوہ پاگل ہوندی ہے۔ جائیداد دی خاطر اوہدے چاچا اکبر نے اوہدے پیو نوں قتل کیتا ہوندا ہے اور جس وجہ سے اوہدی ماں پاگل ہو جاندی ہے۔ اور جیہڑا اسلم ہوندا ہے، انہاں دی دشمنی انہاں دے نال ہوندی ہے، اکبر ہوراں دے نال، اور اوہ جیہڑا اکبر ہوندا ہے، اوہ اک نشانے باز نوں بلاندا ہے اور بلا کے اوہ جیہڑا امجد ہوندا ہے، اس نوں مروانا چاہندا ہے اور اوہ منصوبہ بنا رہیا ہوندا ہے، جس دی زرینہ نوں خبر ہو جاندی ہے۔ زرینہ جا کے حویلی پہنچدی ہے اور اسلم نوں جا کے دسدی ہے، لیکن اس توں پہلے جیہڑا امجد ہوندا ہے، اوہ ہر جمعرات قبرستان نوں جاندا ہے اپنی بیوی دی قبر اتے۔ اوہ قبرستان واسطے نکل چکیا ہوندا ہے۔ زرینہ جا کے اسلم دسدی ہے۔ اسلم تے زرینہ اک دوجے نال پیار کردے نیں۔ اسلم اپنے بھرا سلیمان نوں لے کے والد دا پیچھا کردا ہے۔ نشانچی باز جیہڑا گوگا ہوندا ہے، اوہ ظاہر شاہ نے کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک کرائے دا قاتل ہوندا ہے۔ اوہ امجد اتے حملہ کردا ہے، لیکن گولی جیہڑا نا اوہنوں چھو کے گزر جاندی ہے، ساقی بچ جاندا ہے۔ تو جلدی چلیں، ابھی اکبر سے انتقام لینے کا منصوبہ بھی بنانا ہے اور پھر مجھے تہہ خانے واپس بھی پہنچنا ہے۔ چلو۔ اتنی دیر اسلم تے سلیمان دونوں پہنچ جاندے نیں۔ جیہڑا سلمان ہوندا اے، اوہ تے اسلم دونوں قاتل دا پچھا کردے نیں۔ ہٹ بنیا ہوندا اے، اوہدے وچ داخل ہو جاندا اے اور محمد علی اوہدے پچھے داخل ہوندا اے۔ انہاں دی آپس چ لڑائی ہوندی اے اور جوں ہی اوہ گوگے نوں مار کے پلٹدا اے، پچھے اوہدے کوئی حملہ کردا اے، حملہ کر کے اوہدے سر وچ وار کردا اے، اوہ زخمی ہو کے بے ہوش ہو جاندا اے۔ اور جیہڑا حملہ آور ہوندا اے، اوہدا کوئی پتہ نہیں ہوندا کہ اوہ کون اے حملہ آور۔ اوہ ایہہ ہوندا اے کہ جیہڑا اسلم ہوندا اے، اوہ غش کھا کے باہر گردا اے، پہاڑ توں تلے گردا اے۔ تلے کشتی ہوندی اے اور کشتی دے وچ سوار ہو کے اوہ بیگار کیمپ والے علاقے چ پہنچ جاندا اے، جتھے آصف خان اس نوں پکڑ لیندا اے۔ اس توں پہلے جیہڑا راجو ہوندا اے، ٹریک چل رہیا ہوندا اے، راجو جیہڑا ہوندا اے، اوہنوں جدوں پولیس آ کے اوہدی جائیداد توں بے دخل کردی اے تے اوہنوں پتہ چلدا اے کہ شاہنواز نے اوہدے نال دھوکا کیتا اے۔ اوہ آندا اے اور اوہنوں پتہ چلدا اے کہ شاہنواز نے قلعہ بنا لیا تے اوہ آندا اے اور اوہدے نال لڑائی کردا اے اور لڑائی کر کے جیہڑے غنڈے ہوندے نیں، اوہ راجو نوں بے ہوش کر دیندے نیں اور بے ہوش کرن توں بعد اس نوں وی بیگار کیمپ وچ پہنچا دتا جاندا اے۔ ایہہ بیگار کیمپ جیہڑا ہوندا اے، ایہہ قلمداد آصف خان دا ہوندا اے۔ اتھے آ کے انہاں نوں پتہ چلدا اے کہ کافی سارے بندے انہاں دی قید وچ ہن۔ اتھے آ کے راجو تے اسلم دی ملاقات ہوندی اے۔ چکوری وی اس بیگار کیمپ دا حصہ ہوندی اے، جیہڑی کہ قلمداد دی ساتھی ہوندی اے۔ اتھے خالد سلیم موٹے دے نال انہاں دی ملاقات ہوندی اے اور اوہ مل کے پلاننگ کردے نیں۔ اسلم تے راجو مل کے پلاننگ کردے نیں، خالد سلیم موٹا وی انہاں دے نال ہوندا اے اور فرار ہونے دی کوشش کردے نیں۔ اور اوہدی جیہڑی دوست ہوندی اے چکوری، اوہنوں یرغمال بنا کے اوتھوں کیمپ توں فرار ہو جاندے نیں۔ آصف خان انہاں دا پچھا کردا اے۔ ادھے راستے جدوں اوہ پہنچدے نیں تے اوہ چکوری نوں کہندے کہ توں اگر واپس جانا چاہیں تے توں واپس جا سکدی ایں، لیکن چکوری انہاں دی گل نہیں مندی۔ اوہ کہندی کہ میں وی اپنی عزت لٹا کے تنگ آ چکی ہاں، میں تہاڈے نال ہی جاواں گی۔ خیر، اتنی دیر ہی آصف خان انہاں تے حملہ کر دیندا اے اور اس حملے چ اوہ آصف خان تے اوہدے ساتھیاں نوں مار دیندے نیں اور خود فرار ہو جاندے نیں۔ اور جدوں اوہ فرار ہو کے پہنچدے نیں تے چونکہ اسلم دی یادداشت گم ہو چکی ہوندی اے نا، تے جیہڑا چنگیزی ہوندا اے، اوہ اسے علاقے چ، اسلم اسے علاقے چ پہنچدا اے جس علاقے چ اس دا اپنا علاقہ ہوندا اے۔ اسلم اس علاقے چ پہنچدا اے جیہڑا اوہدا اپنا علاقہ ہوندا اے۔ چنگیزی اوہنوں اک جگہ دیکھ لیندا اے اور جا کے اپنے پیو نوں دسدا اے کہ میں اج اسلم نوں ویکھیا اے۔ خیر، جیہڑا راجو ہوندا اے، اوہ چنگیزی دی حرکت دیکھ رہیا تے اوہنوں کوئی شک پیندا اے، اوہ پچھا کردا اے اور پچھا کر کے حویلی دے اندر داخل ہو جاندا اے اور سب کجھ ویکھ لیندا اے۔ اوہنوں اتھے لڑائی ہوندی اے اور لڑائی دے دوران اوہنوں پکڑ کے تہہ خانے چ بند کر دیندے نیں اور زرینہ نوں وی پکڑ کے اسے تہہ خانے چ بند کر دیندے نیں۔ جیہڑا اسلم ہوندا اے، اس نوں اکبر ایہہ دسدا اے کہ توں میرا بیٹا ایں اور میرا جیہڑا دشمن اے اوہ امجد اے، یعنی کہ پتر کولوں پیو نوں قتل کرانا چاہندا اے۔ خیر، اوہ محمد علی جاندا اے اور جا کے اپنے پیو تے حملہ کردا اے، پیو بچ جاندا اے، لیکن محمد علی دے سر تے چوٹ لگدی اے اور چوٹ لگن دا اوہنوں یادداشت واپس آ جاندی اے، اوہ زرینہ دا۔ اتنے چکوری تہہ خانے داخل ہوندی اے، اتھوں زرینہ تے اوہ راجو نوں رہا کرا دیندی اے۔ اوہ سارے آ جاندے نیں تے سارے مل کے دشمن تے حملہ کردے نیں اور اس حملے دے دوران الیاس کشمیری وی ماریا جاندا اے، ادیب وی ماریا جاندا اے اور چکوری وی ماری جاندی اے اور راجو وی زخمی ہوندا اے۔ اور راجو جدوں زخمی ہوندا اے، اسلم محمد علی جان لگدا اے تے اوہدا جیہڑا بھرا ہوندا اے سلمان، خورشید اللہ، اوہ آ جاندا اے اور آ کے اوہدے پستول تان لیندا اے اور اوہنوں کہندا اے کہ میں ساری زندگی تیرے نال خار کھادی اے اور جیہڑا ہٹ دے اندر جیہڑی اگ لگائی سی، اوہ میں ہی لگائی سی تاکہ توں مر جاویں، لیکن توں خوش قسمتی دے نال بچ گیا ایں۔ میں تیرے سر تے وار وی کیتا، لیکن توں بچ گیا ایں۔ توں ساری زندگی میرے نال زیادتی کیتی اے۔ اوہ اوہنوں مارنا چاہندا اے، لیکن جیہڑا راجو ہوندا اے، راجو اوہ خنجر دا وار کر کے اوہنوں مار دیندا اے اور خود وی ماریا جاندا اے اور سارے بندے ہلاک ہو جاندے۔ جیہڑا اسلم تے زرینہ آپس چ مل جاندے نیں۔ ایہہ فلم بڑی ہی زبردست اے، گانے بڑے زبردست ہن، سٹوری بڑی زبردست اے اور اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے پیارا جیہا کمنٹس کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔